بلند صلوات، دست دعا برے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللهم قل لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی اعظم ساعتہ وفی کل ساعہ ساعت لیل و نهار ولی و حافظ قائد و ناصر ولی و آئینا حتا تسکنہ ارضکت و تمتعہ فی طویلا رب صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد یا قائم آل محمد ادرکنی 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 فی سبیل اللہ یا رب الحسین بحق الحسین عشف صدر الحسین بظہور الحجۃ القائم علیہ الصلاۃ والسلام اللہم اجل ولیک الفرج رب صلی اللہ محمد وآل محمد واج الفرج آل محمد بآواز بلند صلوات صلوات پر نازیم عبادت ہے زبان نہ معطر کرو نال درود دے بآواز بلند صلوات نعرہ تکبیر خالق درام بلند ہے تھوڑی جی کوشش کرو بآواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری روح آزاد نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت سارے بولو جی حسینیت یزیدیت اہل بیت دے دشمن تے لعنت جناب سیدہ دیاں قاتلاں تے لعنت صلوات با جواد اللہ سب تو پہلے دعا ہے خالق کائنات بے نیاز بادشاہ تو سب تمام مومنین و مومنات دا اس دربار عظیم وچ ذکر پاک وچ ٹرایا اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرماوے بانیان دا وہی پرخلوص ہے تمام نوکری نیاز ہدیہ پاک مخدوم کونین اپنی بارگاہ وچ قبول فرماوے بانیان دے جتنے لوائقین مرحومین اس فانی جان تو ٹر گئے مالک درجات بلند فرماوے اس ذکر دا صدقہ مالک خالق مرحومین نو اعلیٰ عالیین جگہ نصیب فرماوے جڑے بے اولاد ہیں مالک خالق زندگیاں لے بیٹے عطا فرماوے میرے بھائی جڑے بے اولاد ہیں مالک زندگیاں لے بیٹا عطا فرماوے میں نہ چیز دے کر مجھے الفاظ بار گئے رب العزت اچ عبادت شمار ہوئے زندگی بر دعا کی تے کرو آمین ضرور آ کی کرو مالک تو سارے اندیا کھانا تے اپنی رحمت دا خاص نزول فرماوے زندگی بر دعا کی تے کرو ہر ممبر تے ہر محفل اچ دعا منگدا قبلہ چنگی پیاری تے سونی دعا لکھن دی کو دعا اے تے چنگی پیاری تے سونی دعا اے سدا یہ دعا کیتی کرو مریے حسین حسین کرے دے اٹھی ویے میں ایک بری تائید کرا اٹھی ویے اٹھی ویے علی علی کریں دے سرور کو اپنی جان سے پیاری ہے فاطمہ کیا بات ہے بھائی کیا بات ہے چاچا جی بسم اللہ بسم اللہ تھوڑے بڑے وسن آباد تے چادر وستے رہو زندگی دراز امید تو زیادہ سونا بولیو بشرط زندگی 12-13 رجب درمیانی شب میں حکیم نوکری پیش کر سا اس سے مقام تھے میرے تو کروڑ ہاں درجے بہتر پڑھنے والے بھی ہو سن میں حکیر بھی 12-13 رجب دی درمیانی شب اس مقام تھے تواڈے کول نوکری پیش کرے سا بشرط زندگی سرور کو جی بھائی تین ضلع نوکری ہو سی جی میں حکم دسو سرور کو اپنی جان سے بھائی جان توجہ دا طالبہ سرور کو اپنی جان سے پیاری ہے فاطمہ اگلی سطر میں پڑھنی ہے ہر ہاتھ بلند ہو سی بزرگ کو دعا نوجوان کو داد بچہ تک پیغام پہنچانے میں پیارا سرور کو اپنی جان سے پیاری ہے فاطمہ ہر دم علی کے قلب پہ جاری ہے فاطمہ کیا بات ہے بھائی تواڈیاں کیا بات ہے تواڈیاں کیا بات ہے تواڈیاں صدقے بھائی سرور کو اپنی جان سے پیاری ہے فاطمہ
हर दम अली के कल्ब पे जारी है फातिमा, साकिब खुद अपने नूर से करके जुदा इसे, खालिक ने इस जमीन पे उतारी है फातिमा। शाबाश शाबाश भाई, बड़ी मेहरबानी जी। लख मेरिया खान सरवर को अपनी जान से प्यारी है फातिमा, हर दम अली के कदम पे जारी है फातिमा, साकिब खुद अपने नूर से करके जुदा इसे, खालिक ने इस जमीन पे उतारी है फातिमा। भाई उम्मीद तो ज्यादा सोना बोले हो तो मैं इन सत्रह हूँ पढ़ लगाना। भाई जन तुम वेख रहे हर हथ बुलंद कैमरा ने जिते बैठे मैं अपील पेश कर सा, एक बारी कैमरा घुमावी तो मैं हथ की ज्यारत कर सा, जे हथ सिकर बुलंद हो सर चौक जिम्मेदार करो। मैं प्यादा हक मेर है बतूल का पानी नमक समी, खाया है कायनात ने सदका बतूल का, सदके सदके क्या बात है ना भाई जी। भाई जान जी, भाई जान जी जी जी, थोड़ी खैर होवे, थोड़ी खैर होवे, जिंदगी होवे, वस्ते रहो, आबाद निशाद रहो। हक मैर है बतूल का पानी नमक जमी, खाया है कायनात ने सदका बतूल का, कायम की सरबराही में, कायम की सरबराही में अशल पे बैठ कर अब्बास लेने आएगा बदला बतूल का। सोना बोलो, कुरान कह रहा है कि बातिल है सारा दीन, सरवर की लाडली से मुहब्बत किए बगैर। सदके सदके सदके, कुरान कह रहा है कि बातिल है सारा दीन, सरवर की लाडली से मुहब्बत किए बगैर, पानी की एक बूंद भी पीना हराम है, हर दुश्मन बतूल पे लानत किए। सदके जावा सदके जावा, तुहाडी खैर होवे। ते चार सत्रह मैं पढ़न लगा पंजाबी सरेकी दिया। भाई जान वेख्या हर हथ बुलंद सी, मुकदमीन जाकिर पढ़ते होंगे हैं भाई, सत्तर ही जोर होवे ना तो जोर देने की जरूरत नहीं होगी। अपना असूल हिके जवार हासन हसूल हिके, तू चार धीया या चाली आके कसम खुदा दी बतूल हिके। चाले हाथ जरिए इमाम हुसैन लाल हासन, हाथ ऊंचे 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 ऊंचे, सदके क्या बात है भाई, क्या बात है भाई, क्या कहने भाई, थोड़े मयार दे बोल, थोड़े सदके जावा, सोना बोलियो, राजी हाँ अमीर अल मोमिनीन थोड़े राजी हो, वसते रहो, मालिक खालिक नाज़िक दौरे जनाब नू किसी कमी ने दमा ताज न करे। सोहनी शान सुनी ने जनाब सैयद आदि बड़े प्यारे अंदाज नाल, ते मैं इस तसलसल नू बरकरार रखना, ते शान जनाब सैयद आ पढ़दा आखिरी मजे तक तवज्जो दा तालिबा सारे दी इजाजत है, जनाब सैयद आदि शान सुनावा। सदाकत की मलका का, सदाकत की मलका
صداقت کی ملکہ شرابت کا پیکر تھوڑی زندگی دراز ہوئے بھائی امید تو زیادہ سونا بولے ہو جناب سیدہ دی شان پڑھ لگا بھائی جان سر چوزے نے مدار کرو میں کہا کہ کیوں میرے لفظ نال لفظ دل تے امن دوت بولنا ضرور ہے توجہ دا طالب میں محنت کر کے جناب تک پہنچاؤ لگا میں کہا کہ بھائی صداقت کی ملکہ شرافت کا پہکے صداقت کی ملکہ شرافت کا پہکے صداقت کی ملکہ طہارت کا سارا جہاں فاطمہ صدقے نہ ہاتھ دے صدقے نہ ہاتھ دے شالیات کسی کتے دے محتاج نہ ہوئے تواڈے ویڑے وسے نہ بات نشاد رہو میں بابا جی اول پڑھے سارے بولے میں ثانی پڑھنی ہے ہر ہاتھ بولا تو سی میں کہہ کے بھائی صداقت کی ملکہ جرابت کا پیکر جڑی پڑھ لگا اس تے میں پتہ چلنے میں کتنی نوکری دیونی ہے فضائل دے حوالے نال آخر میں نے توجہ دے طالبہ کون جناب سیدہ میں گل کے آکھے بھائی یہ مخدوم توحید کی بھی پکا ہے جو اس کیر دا ہے حجاب خدا ہے شالے ہاتھ کسی کتے دے محتاج نہ ہوے جی صدقے جاواں بسم اللہ کرا زندہ باد آباد نشاد رہو پھر آکو بھائی یہ مخدوم توحید کی بھی پکا ہے جو اس گردا ہے حجاب خدا ہے قسم کبریا کی علی مرتضی کی ہی جہاں بھی خدا ہے قسم کی بریا کی علی مرتضی کی خدا ہے سندہ بال بھائی بانیان خوش نصیب عزادار کی زندگی ہوئی عزادار خوش نصیب میں حکیر خوش نصیب اے 5 فروری اس تواڈے نوکر نے 14 دی صفحہ ماتم بچھائی ہے الحمدللہ رب العالمین اے ایک دن پہلے آخر بنی دی توجہ دا طالب ہاں میں اپنا عقیدہ بیان کرنا چاہنا میں کیوں خوش نصیب ہاں میں کیوں خوش نصیب ہاں میں گل سنو میں کیوں خوش نصیب ہاں میں گل کیا کہ بھائی یہ مجلس یہ مات میرا بھرم ہے حقیقت میں یہ سیدہ کا کرم ہے صدقے میں اپنا کیلا بیان کر لگا بڑی مہربانی طہارت کا سارا بھائی جان طہارت کا سارا بڑی مہربانی طہارت کا سارا جہاں فاطمہ ہے مصطفیٰ کی بھی ماں فاطمہ ہے جہاں ہے خدا بولے بھائی وہاں فاطمہ ہے
مدثر اقبال اپنا عقیدہ بیان کرنا چاہتا ہے پنج فرویج میرے کو مجلس آئی تو میں اپنا عقیدہ ان بیان کر سا ہر بانی انج عقیدہ بیان کرے کی میں سر چو میں گھر جاکھی بھائی یہ مجلس یہ مادہ ہی میرا بھرم ہے حقیقت میں یہ سیدہ کا کرم ہے وہ تشریف لاتی ہے خود میرے گھر میں سڑکے بھائی سبحان اللہ ہوں میں شیر پڑھ لگا جتنے مولا عباس تے منیر بیٹھے بڑی مہربانی بڑی مہربانی تھوڑی زندگی دراز ہوے میں نے کیوں نہ شیر اے پڑھنے میں سترہ پڑھ لوا آخر بنی تھی توجہ دے طالبا نبی دے اے نور عین بھیجائے نبی دے اے نور عین بھیجائے جناب زہرا چین بھیجائے اے مومن خالی بہانہ بنے اے رزق مولا حسین بھیجے شاباش شاباش اے ہاتھ دی خیر ہوے شالے ہاتھ کسے کتے دے محتاج ہو بڑی مہربانی ایتھائی میں شعر پڑھ جاتا وجہ کرو کون جناب سیدا میں گل کی کہ بھائی وہ جس کا علم آج گھر گھر سجا جی بسم اللہ کرا مالک جناب سیدہ دا صدقہ جڑے بے اولاد دے مالک زندگی والے مت نہیں بیٹھے تا فرما پیرا کو بھائی وہ جس کا علم آج گھر گھر سجا بس غازی بیس کی دعا ہے اے شوہر علی اور حسنین بیٹے وہ عصمت کی پہلی صدقے جاوا لکھ میری اکھاں ہے شوہر علی حسنین بیٹے پہلی عزا فاطمہ ہے حسنین بیٹے عزا فاطمہ ہے زندہ باد بھائی اب آتشاد رہو ہر کافی سننے طہارت کا سارا جہاں فاطمہ ہے مصطفیٰ کی بھی ماں فاطمہ ہے جہاں بھی خدا ہے وہاں فاطمہ ہے کہاں میرا گھر اور واہ بھائی واہ کیا بات ہے بھائی وہ عصمت کی پہلی ازاں فاطمہ ہے کہاں فاطمہ ہے وہاں فاطمہ ہے یہاں فاطمہ ہے سچا ویا تو میرے مدار کرے اختیارات جناب سیدان دسنا چاہنا اختیارات محمد دی کنیز خدا ہے توجہ کنیز خدا ہے حجاب خدا ہے حسنین دی ماں ہے اختیارات جناب سیدہ سنو میری سین دی اختیارات کرنے میں کر کیا کی بھائی شفا بانٹتی ہے بلا بانٹتی ہے بڑی مہربانی توجہ دے طالبہ سارے کے ویزر میں دار کرے جہاں فاطمہ ہے ماں فاطمہ ہے وہاں فاطمہ ہے کہاں فاطمہ ہے ازا فاطمہ ہے ازا کہاں وہاں ماں وہاں کہاں ازا ہون سر چوتھ لو سلوائے میں گیا کہ بھائی شفا بانٹتی ہے بلا بانٹتی ہے
شہادت ہے تو کل ایمان کا ایمان فاطمہ یہ رحمت بنی ہے صدقے جاواں زندگی دار ہو زندگی دار پترا بیراونا وسط رہو آباد پشاد رہو تو سجین رہو مالک تو آلی زندگی دراز فرماوے آباد پشاد رہو یہ لائے میں پڑھ لگا قصیدہ میں پڑھن لگا تے قصیدہ میں پڑھن لگا بہت ہی پیارا جی ہے تے ویک سموالیاں نے حیدر کرار آزادار کے رنگ رسول کر دیو الحمدللہ قدیمی آزادار کھڑا پڑھدا تے ویک سا موالی حلالی کیڑے رنگ والا وصول کر دو سارے دی اجازت ہے جناب قصیدہ سناوا لو جی بہت ہی پیارا جہا آزاداراں دی عظمت دا عزت دا شان دا قصیدہ پڑھدا تے ویکھ سا کیڑے رنگ والا تو وصول کر دیو سارے دی اجازت ہے جناب سناوا ہاں زمانے تے بلند دے رتبہ اج دے حکمدارا دا ہے زمانے تے بلند اپنے مال نامے چا کے بھائی جان رضوان نے جنت دے کول آیا تے کہے میرے مال نامے چیک کرو اے میری نماز ہے اے میری نماز ہے انہاں کہے تیری نماز ریجیکشن اد کیوں ریجیکٹ رضوان جنت دے پاس میں کہ بعد نے بھائی ہاں تے یار ایک نماز کیتی تبھی بھی سارا ناراض کیتی شاباش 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 کیا بات ہے ہتھ دی خیر ہوے ہاں بسم اللہ جنتی چڑ جا اے جڑا کھڑا ائی بے قدم نوں روکے نے اس نوں بھیجے نے بڑے کریے تے رضوان جان بے قدم نہ ہاں اے بندہ ہر کے جواب ہے ہاں ادھا زمان عباس ہو ہاں واہ واہ صدقے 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 ہاں اے بندہ ہر کے ممبر دی قسم ہے جگت پور گردنوا تو آزادار
پانچ بندے بھی بولیں تو بھائی جان ستر لاکھ ادا ہو جاسی سر چویا ہے انہوں نے اس آخیا ہے تو میں اتنے کس روکے انہوں نے کہ اتنے نہیں اگر میں کس روکے تیرے زمانے جنم لے کے میں بھائی ہاں چلو سدکے جاوا ان ہاتھ کی خیر ہوے بس دلو آباد نشان رہو سر چوے حبدار دہے سردار دہے حکم سرکار دہے چودہ سردار دہے یہ بندہ پنجابان دے ہوں کافی دیر گھر میں گڑ گیا کہ بھائی ہاں جنت زندگی ہوئے کافی پڑھ گیا چاچا میں نوکری دینا تاری زندگی ہوئے جنت نہیں جا سکتے حق حق دارا دے جنت نہیں جا سکتے حق حق دارا دے جنت کل رکھبا سدکے جاوا تھوڑی خیر ہوے تھوڑے ویڑے بسے نہ بات شاد رہو زیادہ پڑھ گیا میں نوکری بھائی تھوڑی زندگی ساؤنڈ بہت سونا پہ چلتا ہے بہت سونا مالک تھوڑی زندگی دراز کرے مالک ایک بڑی مہربانی اتنے ہوں بھائی نے حکم دیتا ہے تو قصیدہ وہ بڑا مشکل جہ ہے ٹھیک ہے تو میں بھی پہچان بس بس مالک کی کرم نوازی ہے تھی تھوڑے جہ تاون کرو تو میں بھائی نو تو بزرگوں نو چھوٹے بچے زدار نو ماتمیا نو میں بھی سمجھ کرنا میں نوکری دیا لگا مالک تاری زندگی دار سوا ساری دن اجازت ہے جناب سناوا پچھلی دن سناوا جناب
कसीदा पढ़ना चाहना थोड़ी तावन नाल कसीदा पढ़ना लैन जाने वाला हुसैन जाने सच चवैत दरबार करे बड़ा प्यारा जे कसीदा पढ़ लगा कसीदा नहीं मुकद्दमी लागी ने अकीदा पढ़े आके का बुजुर्ग लाकर पढ़ जोंदे ने मीमत एने ने अरब दे अल्लाह दीन को चा रंग लाया है जिम्मेदार करो मैं आखिए बई जदा तस्वीर आवाज बंद हो
سمجھ والے محمد دی مر گئی ہے بی بی دی آواز پی آندی ہے مینا لاویں جڑا میرے دوویں پتر واپس آویں پہلے کھانے کھواویں پانی پلاویں وقت سا مصروف ماتم ہوویں عزاداروں بی بی اتھے جناب فضا نو وصیت کیتی ہے حسن حسین ٹرتے ٹرتے نانے دے مزار تے آئے عزاداروں نکے نکے مامے لاؤ کے نانے دے مزار تے رکھے نے بھائی جان سجو حسن بیٹھے تے کھبو مولا حسین بیٹھے حسن مولا ہاتھ ودائن وے کد نانا دعا منگڑا یا ساری اما بیمار ہائے کر چھوڑے ہائے کر چھوڑے ہائے کر چھوڑے ساری اما بیمار ہسا دعا منگڑا یا نانا ساری اما بیمار عزاداروں منبر دی قسم جی میں جو حسین بیٹھا نال دی قبر تے ٹکر مار گیا دے نانا حسن امیر لالا تسا دے آوے حسن امیر لالا تسا سچا دے آوے حسن امیر آلیا گلا پیا کرے لے آدھے نانا ذرا میرے پاس دے اما بیمار رہی اما زخمی ہے لالا ساری ماں مسلمان بہو ماریا ہے صدقے ساری ماں مسلمان مرے لے رہے جتر سیر بیٹھے ہو اگر ناراض نہ ہو تو میں ایک جملہ پڑھ داں مقدمین ذاکرین علماء کرام بھی پڑھ دینا اگر ناراض نہ ہو تو میں جملہ پڑھ داں حسین مولا نال دی قبر تے جان کیا دے نانا ساری اما دربار گئی ہے آدھا نانا ساری اما قسم چاہیے ساری اما سردا وکھائیا آدھا نانا نا سنا تے ٹکڑے کیتے آدھا نانا میری ماں سنت پہ چڑ دی آئی کمیل تماچا ماریا ہے میری ماں دا گوشوارا جان کے زمین دے آدھے نانا ماں جان پہ آئی آدھی آئی بابا دھیر ہو گئی واہ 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 صدقے جاواں سونے عزادار منبر دی قسم اے بھائی جان پرانے عزادارو منبر دی قسم اے حسین دا گلا کیتی اے بھائی جان زندگی ہووی قبر چوں کوئی جواب نہیں آیا حسین نے اونجی گل کیتی نبی دے سلطان دی قبر ہلی اے او جگت پرانے منبر دی قسم اے شبیر ٹکر مار کے دے نانا پلیں دے جو نہیں میں کوئی تیرے شہر چ قبر دی جواب دیا مگدا آدم ہے پردیسی پتر میں کر بلا وج گزرے سدکے جاواں سمری ہائے کی دن بکھائے نوکر دے پاس جترا وقت میں اترا پرسا اللہ بہت چھنیان دے ماتنے ماتمداری کرنی ممبر دی عظمت دیگا سمیں نبی دے سلطان دی بابا دی قبر حلی ہے نبی دے سلطان کمر دے باہر آئین دعا شدہ دے نوحان اللہ کیا دے نوال وجو ماں بن گئی ماتم کرو ماتم ماں بلن دے نا سنے قیول حسن جھڑ دے قیول حسین جھڑ دے گھر چائن ماں دے حجرے دے دروازے تے آئے جگت پور را لے او جڑے ویلے نوے پھرا حجرے دے دروازے تے آئے فضا دے او شہزادے پہلے کھانے کھواوا رات پانی پیواوا حسن چپ کر گیا ہے حسین اگے ودیا ہے آدے اما فضا آؤ میرے پاس لے میں کر بلاؤ غریبا او جلے دی اماں دنیا تر گئی محمد دی علی دی آواز کہنے فضا بھیڑ منت لا جدر سید بیٹھو معافی دیوائے
فضا بین من اللہ پردے دن تیام میں کرنا غسل دیوا اللہ دارا غسل دین دی جاتے فضا موت مات کرن دی باہر آئی اللہ جان دے علی بادشاہ وے کدر فضا غسل نو چوکی دے رہے وے کدر یا علی شریعت مسئلہ زمان دا امام اللہ دے نات رضا میتی کوئی جا خوشک رہے مجھے غسل ہوں دے یا کوئی نہ علی آتے نہیں فضا پانی ضرور پاونا ہے مہربانی کر میں پردے دے اندروں ہاتھ بتانا پہلا ہاتھ چاؤ کے زہرا دے ہاتھ پہ رکھیا اللہ دارا بیوی فضا نے علی بادشاہ دا ہاتھ چاؤ کے جناب زہرا دے ہاتھ پہ رکھا ہے اللہ دارا منبر حسین دی قسم ہے انگلی بابا دی شہادت نال در خیبر دا پٹن آ لئی علی ترے دفعہ گوئے کیتی ہے بی بی زہرا دا ہاتھ نہیں چوا رو کیا دے یا علی میری پسلیاں ٹوٹ گئی ہے شہید ہے آیا علی میں مسلمان دی جری ہوئی ہے آیا علی میرا پاسا زخمی ہے مادام یا علی میں مسلمان تو چھڑکی لی رہی ہے عزداروں ممبر دی حکمت دی قسم آؤ میں علی دی غربت سناوا عزداروں ممبر دی حکمت دی قسم علی بادشاہ نے سات چادر دا کفن پوایا ہے پوچھو مدثر اقبال سات چادر دا کفن کیوں پوایا ہے علی دی مجبوری ہے جڑا کفن پوایا خون باہر آوندا ہائے خون باہر آوندا ادنا دم یہا علی نے کم کر کیتے میں پیا دا حسن نے رات ویلے زہرا میت کچایا اون بکیے وچ دفنا ہاں اس نین دے پیو رات ویلے زہرا تے میت کچایا اون بکیے وچ دفنایا چکو مسلمان بہو حسن مولا بھی آئے حسین نہیں آیا علی آدھر مادی زیارت کار حسین آتے بابا آج سجے سیت ویسا لیتا کوئی نہ ویسا بی بی زارہ دے کفن دے بان چکے پتر دے پاس وے کے کم کر کی دے میں پی آدھا ساڑے ماں پتر کو کفن مجھا ہتھ چاکے زخمی پاس تو پترا مایا بچڑا مسافر بچڑا علی ماتم کر کے در ہائے غریبی سلمان کریم علی غربت یاد آئی علی آدر زہرا دے دکھ رو آ گئے سلی آدر زہرا دے دکھ رو آ گئے سلمان آدر کیڑے دکھ علی موت تے ماتم کر کے رو رو کے پیا دے زہرا غسل دیوایا کئی وار کفن پوایا
عظمت قسم جنا جنا طلبك يا خلائن محمد دي قبر رت هلي نبي دي زلفا پرشان ماتم كند علي دي کولائن آدر زهرا دي دکھ سنا آدا يا رسول الله كيره دکھ سنا وا آواز يا كيره دکھ سنا وا جنا كه كيره دکھ سنا وا آواز يا رسول الله مسلمان اگ چاہیے میرے دروازے تے کھلا دروازے تے کھلنا ہے مسلمان کم کرا کیتا ہے نبی ادھر کیا ہویا علی ماتم کر کے رو رو کے پیا دے در کلائے نال مبائے تر آ گئی زہرا ہے تاکہ تو موجا لگ گیا جی جی ہائے حسین آکے روو ہائے حسین آکے روو عزادار علی بھی گل کیتی ہے منبر دی عظمت دی قسم علی چپ کر گئے سلمان اگے ودیا ویکھ دا یا رسول اللہ اے تدید دکھ سننی آ علی دے دکھ سناوا ماتم سر دا پرسا پڑائے علی دے دکھ سناوا نبی آدھر کیڑے دکھن سلمان منہ تے ماتم کر کے رو رو کے پیا دے سارا دے گھر وچ آ کے نبی ماتم کر قدری علی غریب تو غریب جنازہ ہوے دل نو جنازہ ہوے اللہ دے نال تے نسانا تو جنازہ کیوں چاہے علی تے ماما کھول کے گل چا کے بھائی جان نبی دے پاس وے قدر یا رسول اللہ اے زہرا دی وصیت آئی کیوں یا علی علی مو تے ماتم کر کے دل پے پجان وچ دل زندہ رہیے میرے قدمہ تے ہاتھ لا کے ایو کجوڑو کی ہدی آئی ای ہمے تے ملت لے پاس ویچ پیا دے تو مالک کھولے